کہ جبریل جا سونے نو میرا پیغام آگی اللہ پاک ملاقات دا مشتاق ہے اللہ پاک نے سنیڑا دیتی آوے میں تھوڑا واقعہ مختصر کرنا چاہتا ہوں جبریل امین اپنی سواری وال ٹر پے سرکار بھی نال نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے نالین مبارک لاؤنا جائے جبریل فرمایا اے حبیبی کی کرن لگے ہو فرمایا موسیٰ کلیم اللہ کوئی تورتے گئے ارشاد باری تعالیٰ آیا فرمایا موسیٰ جتیاں لاؤ عرش تے جتیاں پا کے نہیں آئی دا رب تعالیٰ غیبی آواز دیتی فرمایا جبریلہ میرے یار نو کہہ دے او کلیم سی تو حبیب سنے جتیاں آ جا سنے جوڑے آ جا جبریل امین سرکار ٹن پہ سدرۃ المنتہا تھی جبریل امین رک گئے اس وقت شاعر کہنے لے کوئی تورتے کوئی تورتے کوئی چوتھے فلکی تے میرا کملی والا ہے سدرہ دراہی جبریل امین ویکھی جان لے دکی آلے آندے دل نبی دل نظارے کولو رجدائی نہیں سونا ایہو جی جگ وچوں لبدائی نہیں سونا ایہو جی جگ وچوں لبدائی